مسلمانوں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم تے اتنا ظلم کیتا گیا میں کتابہ جو پڑھیا جبریل آ گئے عرض کیتی کملی مالیا ایک بری حکم دے انہاں دیاں نسلاں تباہ کر کے رکھ دیواں میرے نبی نے فرمایا جبریل نہ تیرے ہاتھوں اپنی امت نو کیویں برباد کرا دیواں بارشاں والا فرشتہ آ گیا کہنے لگا کملی والیا اجازت دے جے اجدا بارش برساواں گا اے ظالم ڈب ڈب مر جان گے میرے نبی نے فرمایا مینوں تیری ضرورت کوئی نہیں مسلمانوں ہوا دا فرشتہ آیا میرے نبی نے فرمایا مینوں ضرورت کوئی نہیں پہاڑاں دا فرشتہ آ گیا کملی والیا سونے محبوبہ دی حالت ویکھی نہیں جاندی کملی والیا ایک بری اجازت دے آ جائے سونے انہاں پہاڑیاں چ مسل کے انہاں نو تباہ کر دئیے میرے نبی نے فرمایا نہ انہاں نو کچھ نہ آکھے آ جائے میں کتاباں چ پڑھیا میرے نبی مڑ کے ویکھدے بھی نہیں مینوں پتھر مارن والا کون ہے میرے مسلمانوں میرے نبی ہاتھ اٹھا کے او دے واسطے بلکہ دعاواں کر دینے پاک کملی والیا تیرے انداز تبلیغ تو صدقے جاواں لوگ پتھر پہ مار دینے میرے نبی ہاتھ اٹھا کے دعاواں پہ کر دینے سرکار رو رو کے کہندے نے پتھر مارنے والے یارا جے قدم بلیا میں قسم خدا دی قسم خدا دی تو دوزخ قدم نہ جاوے سفر دے ماہ مکرم چ میں حضور دی سیرت طیبہ دا آغاز کیتا سی حضور دی خلقت اللہ کے ولادت تک دا سفر پھر ولادت اللہ کے حضور دی اعلان نبوت تک دا سفر اے حضور دی زندگی دے دو پہلو پورے ہوئے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اصول دے مطابق حضور دی زندگی دے 3 حصے کیتے گئے ایک اعلان نبوت تو پہلا ایک اعلان نبوت تو بعد اور ایک نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ظاہری حیات تو بعد والی زندگی اور ایک جنت تک دا سفر انشاءاللہ میں وعدہ کیتا سی کہ میں انشاءاللہ یہ ضرور سناواں گا اللہ رب العزت نے جس قدر میں استطاعت اور ہمت عطا کی تھی میں انشاءاللہ تواڈی بارگاہ دے اندر سناندا رہواں گا تاکہ آن والی امت نو پتہ لگ جاوے ساڈے نبی جس نبی دا کلمہ پڑھدے اس نبی دی سیرت کیویں دی سی گرامی قدر حضرات نبی کریم صلی اللہ علیہ وسلم تے وحی دا آغاز ہویا اور وحی دے متعلق بھی اب احباب نے سماعت فرمایا کہ اتنا سکل اتنا بوجھ کہ ساری امت دا بوجھ نبوت دے کندھیاں تے آ گیا اما خدیجہ الکبریٰ فرماتے ہیں جو پہلی وحی نازل ہوئی نبی کریم صلی اللہ علیہ وسلم گھر دے اندر تشریف لے کے آئے تو حضور دا جسم کپ کپا رہے ہیں اور سرکار اما خدیجہ الکبریٰ نے فرماتے ہیں خدیجہ زمبلونی میرے تے کمبل اوڑ دے کمبل اوڑ دے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی طبیعت ناساز ہونا شروع ہو گئی مسلمانوں ابتدائی ایام جتنے بھی وحی دے سن یہ بڑے مشکل سن آہستہ آہستہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے وہ وقت آیا اللہ نے ارشاد فرمایا یا ایہا المدثر کمبل اوڑ کے لیٹن والے قم ہن اٹھ جاؤ فانذر اور لوگاں نو ہن ڈراؤ چونکہ تسی اعلان نبوت فرما لیا ہے ہون اعلان نبوت دا دور جڑا سب تو پہلا منصب اور پہلا کام ہے وہ تبلیغ دین ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اعلان نبوت تو بعد ظاہری زندگی مبارک 23 سال دا عرصہ ہے اللہ نے ارشاد فرمایا کملی والے مجھ محبوب دکھاں چ ویکھے تے نہیں جاندے پر ماہیات نو اٹھنا پوے گا زندگی دے صرف 23 سال نے تے انہاں 23 سالاں دے اندر ابو بکر نو صدیق اکبر بھی بنانا ہے عمر نو عمر فاروق اعظم بھی بنانا ہے انہاں 23 سالاں دے عرصے دے اندر عثمان نو ذوالنورین بھی بنانا ہے اس 23 سال دے عرصے دے اندر علی نو شیر خدا بھی بنانا ہے بلال نو کعبے دی چھتاں تے بھی چڑھانا ہے تے لہذا کملی والیا قم فانذر اٹھو نہ انہاں لوگاں نو ڈراؤ انہاں نو رب دی طرف بلاؤ وربک فکبر بلند آواز دے نال ہن رب دی تکبیرات بیان کرو گرامی قدر حضرات نبی کریم صلی اللہ علیہ وسلم تے ہن وقت آ گیا کہ جدو اعلان نبوت ظاہری کرنا پیا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے حضور نے 3 سال تک 40 سال تو لے کے 43 سال دی عمر تک
خفیہ تبلیغ فرمائی، او دے اندر حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے کلمہ پڑھیا، اما خدیجہ الکبریٰ نے کلمہ پڑھیا، اور دیگر بہت سارے صحابہ ایسے سن جنہاں نے کلمہ پڑھ لیا۔ ہن اعلان نبوت جو ظاہری فرمایا، بعد علماء نے فرمایا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت دے 3 سال پہلے حضور اقدس صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت نے فرما لیا کہ میں ہی نبی ہوں، لیکن حضور نے کسی نے حکم نہیں دیتا کہ تسی کلمہ پڑھو۔ یہ مختلف سیرت نگاراں نے الگ الگ انداز نال بیان کیتیاں۔ نوجوانوں آؤ ہن اے جڑا اصل نبوت دا اعلان ہے، اللہ نے ارشاد فرمایا یا ایھا المدثر قم فانذر وربک فکبر، اے کمبل اوڑھ کے سون والے ہو، سنیو ہن اٹھو اور اپنے اس قوم نو ڈراؤ، اللہ دی طرف بلاؤ، بلند آواز دے نال رب دی تکبیرات بیان کرو اور سارے جہان والے سن لین کہ اللہ ایک ہی ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم تے ہن او وقت آیا، گرامی قدر حضرات نبی کریم صلی اللہ علیہ وسلم اٹھے، ہن عرض کیتی الہ العالمین اس سارا مکہ ہے، اس مکہ دے اندر سب تو زیادہ آبادی میرے خاندان قریش دیئے، بنو ہاشم دیئے، تے سونیاں دس میں ابتدا کتھوں کراں؟ اللہ نے قرآن چ ہن تبلیغ دی ابتدا کرنی سکھائی نبی کریم صلی اللہ علیہ وسلم نو۔ بولو سبحان اللہ پڑھیے قرآن بھائی، ٹائم بالکل تھوڑا ہے، تسی توجہ میرے پر رکھیا جے، سبحان اللہ بولو یا نہ بولو تہاڈا اپنا مقدر ہے، لیکن کوشش کریا جے جڑے جملے میں تہاڈی بارگاہ چ عرض کراں انہوں دل دی تختی تے لے کے لے جایا جے۔ انداز بیان کر چ بہت شوق نہیں میرا، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات، محفل دی تقریر ہوندی تے میں والا سبحان اللہ کڈواندا تواڈے کول، پر ایتھے دھیمے دھیمے بندیاں نے بھی آنا، چودھری ٹائپ دے لوگ نے ایتھے تے ماشاءاللہ آندے بھی اپنی مرضی دے نال ہی نے۔ چلے میں کوشش کرنا کہ تھوڑے وقت دے اندر کو جامع گفتگو ہو جائے۔ بولو سبحان اللہ، پھر پڑھیے قرآن بھائی۔ اللہ نے ارشاد فرمایا یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر، اللہ نے ارشاد فرمایا کملی والے آؤ، اے چادر اوڑھ کے سون والے، کمبل اوڑھ کے سون والے اٹھ جاؤ۔ عرض کیتی اللہ کی کرنا؟ فرمایا قم فانذر، ہن لوگاں نو ڈرانا شروع کر دیو، وربک فکبر، جڑا تسی تبلیغ آہستہ آہستہ شروع کیتی ہن ایدا اعلان کر دیو۔ نبی کریم نے عرض کیتی ربا دس میں کیویں تبلیغ کرنا، ابتدا کتھوں کرنی ہے؟ اللہ نے ارشاد فرمایا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، اللہ نے ارشاد فرمایا کملی والے آؤ، پہلے سب تو پہلے اپنے خاندان والے آنو ڈراؤ، پہلے اپنے خاندان والے اپنے قریبیاں نو ڈراؤ، جڑے تواڈے قریب نے پہلے انہاں نو جا کے تبلیغ کرو۔ مسلمانوں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے سارے خاندان قریش دی دعوت فرما لئی۔ مسلمانوں میرے نبی دے سارے چاچے آ گئے، بنو ہاشم دے سارے سرداران آ گئے، مسلمانوں سارے کٹھے ہو گئے۔ مسلمانوں میرے نبی نے بڑے سونے کھانے دا اہتمام کیتا ہے۔ مسلمانوں او دے اندر عورتاں بھی بیٹھیاں نے، مرد بھی بیٹھے نے، بچے بھی بیٹھے ہوئے نے، ایک بھی خاندان دا ایسا بندہ کوئی نہیں جڑا اس دعوت دے اندر شامل نہ ہویا ہوئے۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ویکھیا جدو سارے نے کھانا کھا لیا، میرے نبی اپنی مسند تے کھڑے ہو گئے۔ میرے نبی نے فرمایا میرے رشتہ داروں میں تواڈے نال ایک گل کرنا چاہنا ہوں۔ سارے رشتہ دار کہنے لگے بولو کی گل ہے؟ میرے نبی نے فرمایا دسو میں کدے تواڈے نال جھوٹ بولے آئے ہوئے؟ سارے کہنے لگے نہیں بولے ہوں۔ دسو میں کدے امانت چ خیانت کیتی ہوئے؟ سارے کہنے لگے کدے نہیں کیتی۔ میرے نبی نے ارشاد فرمایا دسو میں کدے کسی دا دل توڑے آئے ہوئے؟ سارے کہنے لگے کدے بھی نہیں توڑے آؤ۔ میرے نبی نے فرمایا خاندان قریش والے سن لو، میں اللہ دا آخری نبی، میں اللہ دا آخری نبی بن کے آیا، تینوں اللہ نے آخری نبی بنا کے بھیجے آئے، میرے تے قرآن نازل ہو رہے آئے، میرے تے جبریل وحی لگے آ رہے آئے۔ اے خاندان قریش والے ہو، ایک کعبے دے اندر جننے بھی بت پہنے سارے جھوٹے نے، اللہ ایک ہی ہے وحدہ لا شریک
شریک ہے اودا کوئی شریک کوئی نہیں مسلمانوں جڑے لوگ میرے نبی نو چنگا کہنے والے نے وہ سارے میرے نبی نو برا بھلا کہہ کے ٹر گئے میرے نبی دے سارے چاچے برا بھلا کہہ کے ٹر گئے ابو لہب کھلو گیا انہیں میرے نبی والے ویکھے انہیں میرے نبی نو بڑا برے لفظاں دے نال پکارے اللہ نے قرآن اتار دیتا ابو لہب نے ایک انگلی دا اشارہ کیتا ہے اللہ نے فرمایا تبت یدا ابی لہب عذاب اللہ نے فرمایا ابو لہب میرے نبی والے اشارہ کرنے والے تو تے انگلی کی دی ہے فرمایا انگلی نہیں ہو تیرا ہاتھ ہی ٹوٹ جاوے میرے نبی والے اشارہ کیتا آئی تیرا ہاتھ ٹوٹ جائے تو تباہ برباد ہو جائیں مسلمانوں میرے نبی خاموش کھڑے رہے اللہ نے ابو لہب نو جواب دیتا مسلمانوں سارے رشتہ دار ٹر گئے ایک چھوٹا جہا 10 سال دا بچہ ہے میرے نبی نے فرمایا تو نہیں جاندہ ہاتھ جوڑ کے کہنے لگا کملی والے انہاں سارے نے تیری گل نہیں منی سونے دل جے خیال آیا اے کوئی نہیں پہ من دے پر ایک تے ہونا چاہیے میرے نبی نے فرمایا پڑھ میرا کلمہ انہیں کلمہ شہادت بلند آواز نال پڑھیا مسلمانوں اے بچہ میرے نبی دے خاندان دا بچہ ہے مسلمانوں اے بچہ کوئی عام بچہ نہیں اے عام بچہ ہے جن نے سب تو پہلے بچیاں بھی تو اسلام قبول کیتا ہے اے عام بچہ ہے جنو اج دنیا مولا علی آخری مولا علی ہاتھ جوڑ کے سونے کوئی نہیں منتا میں جو ہاں گرامی قدر حضرات خاندان قریش دے وچوں سب تو پہلے کلمہ پڑھنے والے بچیاں وچوں سب تو پہلے حضرت شیر خدا رضی اللہ تعالی عنہ نے گرامی قدر حضرات خاندان والے نے ٹھکرا دیتا آخیا نہیں چونکہ ابو جہل ابو لہب یہ دو میں بڑے آپس دے اندر یار سا ابو لہب نو پتہ جے میں محمد نو راضی کیتا تھے ابو جہل ناراض ہو جاوے یاد رکھے جے ابو جہل میرے نبی دا چاچا کوئی نہیں یہ تو دور تک دا رشتہ میرے نبی نال کوئی نہیں اگر بعض اوقات علماء فرماندے نے کہ حضور نے انہوں چاچا آکھیا بھی ہے نا اعلان نبوت تو پہلے تو اس وجہ تو آکھیا سی کہ ابو لہب دا بڑا قریبی یار سی چاچے دا یار بھی چاچا ہی ہوندہ ہے اس لحاظ نال میرے نبی نے کہ ایک بار آکھ دیتا ہونا پر اس تو بعد یاد رکھیا جائے میرے نبی نال کوئی رشتہ کوئی نہیں ابو لہب میرے نبی دا چاچا ہے گرامی قدر حضرات سارے آنے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بات دا انکار کر دیتا اکھیا نہیں اونج تے ٹھیک ہے پر جڑے تو بتانو ساڑے نو برا بھلا کہنا ایک گل وارے چ کوئی نہیں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہوں خاندان والے نے سب تو پہلے ٹھکرایا میرے نبی دا دل ہی ٹوٹ گیا اللہ نے فرمایا کملی والے پریشان نہیں ہونا کی ہو گیا جے خاندان والے نہیں پہ من دے انہاں دیاں نسلہ منن گیاں سونیاں کبرا نہیں اللہ نے ارشاد فرمایا کملی والے تو اپنی تبلیغ دا کم جاری رکھنا عرض کی تھی الہ العالمین ہونے کی کرا فرمایا ہن لوگاں نو آکھو ہن لوگاں نو آکھو پوری دنیا دے لوگاں نو آکھو جڑے تواڈے مکے دے وچ رہن والے سارے نو آکھ دیو اعلان نبوت کر دیو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی گل بڑی مشہور ہے حضور کوہ ابی قبیس پہاڑی تے جلوہ فرما ہو گئے وہ آج بھی حرم شریف تو کھڑے ہو کے ویکھیے نا تے او ڈیلا اج بھی نظر آندا ہے جتے کھڑے ہو کے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت فرمایا سے مسلمانوں انسان جدو پہلی مرتبہ حرم دی حدود ہون تا بلڈنگاں بڑھ گئی ہیں نا پہلے ایک وقت ہوندہ سی کہ حرم دے بیت اللہ شریف جو سامنے او پہاڑ نظر آندہ سی کوہ ابی قبیس بالکل قریب ترین او پہاڑی ہے صفحہ مروہ تو بعد جڑا قریب ترین پہاڑ ہے او کوہ ابی قبیس پہاڑی ہے میرے نبی اس پہاڑی تے چلے گئے سارے مکے والے آنو پکارے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اہل مکہ والے ہو میں تو ہڈ نال ضروری گل کرنا چاہنا سارے آگئے نبی کریم صلی اللہ علیہ وسلم فران دی چوٹیاں تے کھڑے ہو گئے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا مکے والے ہو میں 40 سال تواڈے اندر گزاری بیٹھا
دسو میں کدے کسے دا دل توڑے آئے دسو میں کسے نال فراڈ کیتا ہوئے دسو میں کدے نال جھوٹ بولے آیا ہوئے مسلمان جدوں بھی میرے نبی نے اپنی نبوت دی دلیل دیتی ہے اپنی 40 سال دی زندگی نو سامنے رکھے آئے میرے نبی نے فرمایا دسو میری زندگی جی کسے نے عیب ویکھے آیا ہوئے سارے مکے والے کہنے لگے محمد دشمنی اپنی جگہ تے رشتہ داریاں اپنی جگہ تے پر ایسا گواہی دینے تو صادق بھی ہے امین بھی تو صادق بھی ہے امین بھی ہے میرے نبی نے فرمایا مکے والے اگر میں تمہوں کھڑا ہو کے آکھاں ایک قافلہ ایک لشکر ایک فوج آ رہی میں کہاڑی دے پیچھے پہ ویکھ داواں ایک فوج آ رہی او تہاڈے تے حملہ کرنے والی ہے کیا تسی میری اس بات نو تسلیم کر دے ہو کافر کہن لگے محمد اساں تیری گل ہر گل تسلیم کرنے ہاں کیونکہ تو کدے جھوٹ بولے آئی کوئی نہیں میرے نبی نے فرمایا ایدی وجہ کی ہے ہن میرے نبی دا استدلال چک کرے آ جائے میرے نبی نے فرمایا ایدی وجہ کی ہے کافر کہن لگے ایدی وجہ ہے تو ایک تے جھوٹ نہیں بولدا دوسرا تو اس مقام تے کھلوتا ہے تو پہاڑی دے ادھر بھی ویکھ رہے ہیں ادھر بھی ویکھ رہے ہیں جو چیز سانو نظر نہیں آ رہی تینوں آ رہی میرے نبی نے فرمایا کافروں پھر کہہ دیو اللہ ایک ہی ہے کہہ دیو میں اللہ دا آخری نبی ہوں میرے نبی نے فرمایا پھر مان جاؤ میں اللہ دا آخری رسول ہوں کعبے دے اندر 360 بت پہ سارے جھوٹے رہے اللہ وحدہ لا شریک ہے کافر کہنے لگے ایدی وجہ کی ہے فرمایا جے میں تواڈے نال کدے جھوٹ نہیں بولیا جے تسی آپ کہندے ہو میں اس جگہ تے کھڑا ہاں جتھے پہاڑی دی دوسری طرف بھی ویکھ سکدا ادھر بھی ویکھ سکدا تے میں نبوت اس منصب تے کھلوتا ادھر بھی ویکھ رہا ہاں ادھر بھی لہذا بندے دے پتر بنو قل لا الہ الا اللہ تفلحو میں تو انہوں بیخ رہا تسی جہنم دے کنارے تو ٹری جا رہے تے انسان بنو تے واپس لوٹو میں تہاڈی ہدایت واسطے قرآن لے کے آیا تے میں تہاڈی ہدایت دا سبب بن کے آیا لہذا میرا کلمہ پڑھو تے مسلمان ہو جاؤ مسلمانوں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانوں سرکار نے ادوں اعلان نبوت فرمایا او جڑے صادق تے امین کہنے والے سن پھر میرے نبی نو برا بھلا کہندے ٹر گیا چونکہ کئی سالاں دے بگڑی نسل سی نا جلدی صحیح نہیں سی ہونے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کوشش کی بڑی کوشش کی ویکھو نوجوانوں اس زندگی جس زندگی دے اندر کوئی عیب بھی نہ ہوئے تے مسلمانوں او اپنی زندگی نو واضح فرما کے آکھن کہ میں کدے تواڈے نال جھوٹ نہیں بولیا تے میں جھوٹیاں گلاں تانوں کرنی ہیں میں کوئی جھوٹا قرآن سنانا ہے میں تو ان کو جھوٹی قرآن دی آیتاں سنانی ہیں لہذا کہہ دیو نا پھر قل لا الہ الا اللہ تفلحو کہہ دیو اللہ ایک کو یہ کامیاب ہو جاؤ گے سارے کافر کہنے لگے نہیں ایک گل نہیں منا گے کیوں جٹ قوماں سن نہیں سی من دیا بھیڑ قوماں سن اور مسلمانوں میرے نبی دی زندگی دے وچ عیب ہی کوئی نہیں جے لوگ میرے نبی دی زندگی چ بغیر عیب تو حضور نو جھٹلا سکدے نے تے اج کل دا مول کنا زور لگائیے ہن اسی کہ نماز پڑھیا کرو جمعے ٹائم نال آیا کرو اے کم کر لو چوریاں چھاڑ دیو جھوٹ چھاڑ دیو لڑائیاں چھاڑ دیو اے کم چھاڑ دیو جہالت چھڈو اپنے مسلمانوں کلیاں بہ کے سوچیا جے ضرور کہ ساڈے اندر وہی رمز تے نہیں پائی جاندی جڑی مکے دی جٹ قوماں دے اندر سے یاد رکھیا جے میرے نبی نو بڑا بہت تکلیفاں دا سامنا کرنا پیا اس وجہ تو کہ تاکہ آن والی امت واسطے آسانیاں ہو جان گرامی قدر حضرات کوشش کرے آجے کہ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ایک ایک قول ایک ایک فعل تے عمل کرن دی کوشش کرے آجے میرا مقصد صرف اس منصب تے بیٹھن دا یہی ہے کہ اس منصب والے دا پیغام تو آڑے تکر پہنچا دیتا جاوے آؤ نوجوانوں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے تبلیغ دا جدو آغاز فرمایا سارے لوگاں نے اچھا بھی آکھیا تے برا بھی آکھیا
پر منیا کوئی بھی نہیں۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ہار نہیں منی، حضور تبلیغ کر دے رہے، لوگوں نے مطمئن کر دے رہے، دلیلاں دے دے رہے، معجزات وکھان دے رہے، آہستہ آہستہ لوگ کلمہ بھی پڑھی جا رہے۔ گرامی قدر حضرات، ایک وقت انجدہ آیا کہ سرداران قریش جڑے سننا ابو جال ورگے اے نہیں مان رہے، اے نہیں مان رہے۔ ابو جال ابو لہب دے کول آیا تے آ کے کہنے لگا کہ بات اس طرح دی ہے کہ میرے نہ رل کے ذرا آنا ابو طالب دے کول۔ ابو طالب نو جا کے گل کریے تے جا کے آکھئے کہ ابو طالب اپنے بھتیجے نو سنبھال، انہوں کسی چیز دی لوڑ ہے تے اسی دیون نو تیار ہاں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر نوجوانوں ابو جہل بھی آ گیا، ابو لہب بھی آ گیا، ابو طالب بھی آ گیا، حضور دے بقیہ بھی چاچے بھی آئے۔ آکے کہنے لگے بھتیجا جی اگر تینوں چاہیے نا کہ توں سردار بن جاوے، بادشاہ بن جاوے تے اسی تینوں مکے دا بادشاہ بنا دینے، پر بتاں نو برا نہ کہے۔ اگر تو چاہنا ہے نا کہ اسی کسی امیر تے خوبصورت لڑکی دے نال، شہزادی دے نال تیرا نکاح کرا دئیے تے اسی کرامن نو تیار ہاں، پر بتاں نو برا نہ کہے۔ اگر تو چاہنا تینوں مال تے خزانہ دیتا جاوے تے اسی جتنا آکھیں گا اسی سارا کچھ دیون نو تیار ہاں، بتاں نو برا بھلا نہ کہے۔ مسلمانوں، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے انکار کر دیتا، فرمایا توہانوں کی لگتا ہے کہ میں مال دی خاطر پیا کرنا، میں مال دی خاطر پیا کرنا۔ اور کافر گئے نا تے ابو طالب نے اپنی حکمت عملی دے نال حضور نے ایک بری گل کرن دی کوشش کی تھی۔ ہن او گل کیڑی؟ حدیث تے سیرت دی کتاباں دے اندر کی لکھیا؟ ابو طالب نبی کریم صلی اللہ علیہ وسلم دے قریب آئے، کہنے لگے کملی والے آئے سونے انہاں ظالماں دے نال دشمنی لینا بڑا خطرناک کام ہے۔ کملی والے جے کسے چیز دی لوڑ ہے اسا دیون نو تیار ہاں۔ کملی والے جے اگر مال چاہیے اسی مال دین نو تیار ہاں۔ کملی والے جے بادشاہت چاہیے بادشاہت دیون نو تیار ہاں۔ کملی والے جے اگر تینوں کسے خوبصورت لڑکی دی ضرورت ہے اسی طرح نکاح کرا دینے آؤں، کئی لڑکیاں تیریاں باندی بنا دینے آؤں۔ میرے نبی نے فرمایا چاچا جی میں نے کچھ نہیں چاہیے، چاچا کہنے لگا جو دنیا دا مالو متا چاہیے تے دس ایسا دین نو تیار ہوں۔ میرے نبی نے اوہ جملہ بولے آؤں، میرے نبی نے فرمایا چاچا کیڑیاں دنیا دیا چیزاں دیا گلاں پہ کر دیں، اگر سارے کافر رل کے میرے ایک ہاتھ سورج رکھ دیں، ایک ہاتھ تے چاند رکھ دیں، میرے نبی نے فرمایا پھر بھی میں سب کچھ ٹھکرا دینا ہے، نعرہ تکبیر لاندے ہی رہنا، پھر بھی نعرہ تکبیر لگاندے ہی رہنا، میں نہیں ہن پیچھے ہٹن والا۔ گرامی قدر حضرات، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ایسی زندگی سی۔ ڈاکٹر عبدالحکیم اسلامی پروفیسر سی، بہت بڑا مدقق بندہ سی۔ انہیں اپنی کتاب دے اندر اپنی ریسرچ دے مطابق لکھیا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دور ظاہری دے اندر حضور دی تبلیغ دا اثر ایسا سی کہ او لوگ جڑے میرے نبی نو مل چکے تھے، او لوگ جنہاں نے علی میرے نبی نو ویکھیا نہیں تے انڈٹھے ہی کلمہ پڑھ لیا۔ حضور دی ظاہری حیات دے اندر ہی انڈٹھے ہی کلمہ پڑھیا، انہاں دی تعداد کو 5 لاکھ تو بھی زائد ہے۔ ایسا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پھر آہستہ آہستہ کلیہ ورتے انداز بیان، ایسا حسین انداز بیان فرمایا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم تے پھر وہ وقت بھی آیا، حجت الوداع دا موقع ہے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے 1,40,000 صحابہ دا مجمع ویکھیا نا تے مکے وال ویکھیا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی اکھاں چ اتھرو آ گئے، رو کے عرض کیتی یا اللہ ایک وقت سی ایسے ہی مکے چ میری کوئی سندا نہیں سی، اج 1,40,000 تو بھی زائد صحابہ دا مجمع میرے سامنے، اج بادشاہت میرے کول ہے، ہر شے اللہ نے الٹ کے میرے قدماں دے وچ رکھ دتی۔ مسلمانوں، اللہ نے ارشاد فرمایا سی ابتداءً نبوت آغاز دے اندر، یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک، اپنے رب دے ہر پیغام نو ان لوگاں تک پہنچا دے۔ تو میرے نبی نے اس ویلے آخری خطبہ حجت الوداع دے موقع تے آیت پڑھی، عرض کیتی الہ العالمین تو آکھیا سی نا میرا پیغام ساری دنیا دے لوگاں تک پہنچا دے، اللہ ربا ویخ میں ساری دنیا دے لوگاں تک پہنچا دیتا ہے، میں پہنچا دیتا ہے۔ گرامی قدر حضرات، او کعبہ جنہوں لوگاں نے بتاں دا مرکز بنایا ہوئے اسی میرے نبی نے بتاں تو صفایا کر کے عبادت دا مرکز بنا دیتا۔ ایک کعبہ اتھے
اتنے لوگ بتاں دی فیکٹریاں بنا کے بیٹھے سن، طرح طرح دے بوتل لگائے کرتے سن تے لوگ بڑے مہنگے مہنگے خرید کے لے کے جایا کرتے سن۔ ایک وقت انج دا آیا کہ حضرت سلیمان علیہ السلام دا تخت جڑا سی نا کعبے دے اوپروں دی گزریا، تے سلیمان علیہ السلام دی جڑی نا نگاہ نہیں پئی، تے کعبے نے شکوہ کیتا الہ العالمین تیرا نبی ہو کے تے میرے وال انہیں ویکھیا بھی کوئی نہیں۔ اللہ نے فرمایا اے کعبہ تھوڑی دیر انتظار کر، میرا ایک محبوب آوے گا، وہ تیری عظمت انج لوگاں دے دلاں چ بٹھا جاوے گا کہ لوگ تیری طرف انج دوڑن گے جویں اونٹنی دا بچہ گم جائے تے اونٹنی اپنا بچہ ڈھونڈ دی ہے۔ دیکھو میرے نبی نے مثال کج دی عطا فرمائی۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ہن اتنا مجمع کٹھا کیویں کیتا، لوگاں نو تبلیغ کیویں کیتی۔ او میں حضور دی تبلیغ دا انداز بھی تھوڑا جا عرض کر دیں کہ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے انداز کیویں دا اپنایا کہ او لوگ جڑے حضور دی گل سنن واسطے تیار نہیں، پھر وہی لوگاں نے میرے نبی دا کلمہ پڑھ لیا، وہی لوگ میرے نبی دی جان دے محافظ بھی بن گئے تے اپنی جان اپنا تن من دھن حضور تو قربان کر دیتا۔ اللہ نے ارشاد فرمایا ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ۔ اللہ نے فرمایا کملی والیا اپنے رب دی طرف انہاں لوگاں نو دعوت دیو بالحکمہ، حکمت نال، والموعظۃ الحسنہ، سونے خطاب کر کے سونا بیان کرو تے سونے ایک حکمت عملی دے نال، نہ تے ڈاڈیاں تقریراں دے نال کوئی جلدی مسلمان ہویا جے تے نہ ہی کوئی سیدھا ہویا تے نہ ہی چپ کر کے بہن دے نال۔ ہاں کوئی انداز ہوئے نا میرے نبی ورگا کسی دا میٹھا جائے تے مسلمانوں میٹھی زبان جڑی ہے نا یہ تلوار دی دھار نالوں بھی تیز ہوتی ہے۔ میرے سائیں حضور قبلہ تاجدار چورا شریف رحمت اللہ علیہ میرے استاد محترم اکثر فرمایا کر دینے اپنے تقریراں دے اندر بھی، اور جدوں بھی اسی جائی تے ملاقات واتے اور اکثر فرمایا کر دینے کہ مینوں جڑا پیغام اپنے سائیاں والوں ملے ہے نا، اے نہ مینوں آ کے دسیا جے کہ میں فلاں بندے نو مناظرے دی رٹ لگا کے تے میں کافر بنا کے آیا اور میں کافر ثابت کر کے آیا، اے نہ دسیا جے جو کچھ دسنا بھی ہوئے تے آ کے دسیا جے میں فلاں غیر مسلم نو مسلمان بنا کے آیا، پھر مننا کہ تواڈی خطابت دا کی فرق ہے۔ گرامی قدر حضرات، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے انداز بیان کس طرح سکھایا اور کس طرح بیان فرمایا۔ سرکار ایک مرتبہ نا صحابہ دے نال ایک رستے تو گزر ہویا تے ایک مری ہوئی بکری پئی ہوئی، کیڑے پڑ گئے، کچھ بدبو آ رہی۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم قریب تو گزرے تو میرے نبی نے ارشاد فرمایا صحابہ انہوں کوئی خریدنا چاہے گا؟ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہوں کون خریدے گا؟ کوئی پاگل ہی ہوئے گا، کوئی عقل و فارغ ہی ہوئے گا، کوئی نادان ہی ہوئے گا جڑا اس بکری نو خریدے گا۔ میرے نبی نے فرمایا صحابہ اے دنیا دی مثال اس بکری دی طرح ہے، جنہوں کیڑے پہ گئے تے گل سڑ گئی، کسے فائدے دی نہیں ہے تواڈے۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم ہن صحابہ دے دل چ کس طرح زہد تے تقوی والی اور پرہیزگاری والی رمز نو ڈال رہا ہے۔ سرکار فرمان لگے اس دنیا نو اپنا مسکن نہ سمجھ لیا جائے، اتھے کسے بھی نہیں ٹھہرنا، اتھے جیڑا بھی آیا انہیں ٹور جانا ہے، تے اتھے جیڑا بھی آیا تے انہیں بعد دنیا دا جیڑا ذائقہ ہے نا اس مری ہوئی بکری دی طرح ہی ہے، اس مری ہوئی بکری دی طرح ہے۔ تو صحابہ اتھے کسے بھی نہیں ٹھہرنا، سارے ٹور جانا جے اگر چاہتے ہو ساڑی زندگیاں اچھیاں ہو جان، پھر اس دنیا نو اپنا مسکن نہ بنایا جے، اپنا مسکن آخرت نو بنایا جے، دنیا بھی اچھی ہو جاوے گی، آخرت بھی اچھی ہو جاوے گی۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں اے دنیا مسافر خانہ، اے دنیا مسافر خانہ، کوئی آوے تے کوئی جاوے، اسے دا کی اتھے زور محمد، کوئی پکے ڈیرے لاوے، میرے
نبی کریم نے ایسا اندازہ بنایا میرے نبی نے بڑے سادگی دے نال بڑے پیارے جے لہجے دے نال لوکاں نوں سمجھاؤن دی کوشش کیتی میرے نبی نے ہر ادنا دی گل وی سنی ہر اعلی دی گل وی سنی مسلمانوں ایک وقت ایسا سی مسلمانوں لوگ اپنے اسلاف کولو جا کے علماء کولو جا کے درس سنیا کردے سن قرآن تے حدیث دے مسئلے سمجھیا کردے سن اج مسلمانوں لوکاں نوں ٹائم ہی نہیں مل رہا مسلمانوں اج ویلا اجدا آ گیا ہے لوگ گمراہی خریدی جا رہے ہیں دین اپنا ویچی جا رہے ہیں مسلمانوں میں کیڑا رنگ عرض کرا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ہر ادنا تے ہر اعلی دی گل سن دے رہے میں کتاباں دے اندر پڑھی ہے نبی دی بارگاہ دے اندر مجذوب قسم دے لوگ بھی آ جان میرے نبی بیٹھ کے انہاں دی گل سنیا کردے سن او بڑا مشہور واقعہ سرکار اپنی بارگاہ دے اندر تشریف فرمانے مسجد نبوی دے اندر تشریف فرمانے صحابہ بھی تشریف فرمانے میرے نبی کو بڑے وفد آئے ہوئے ہیں بڑی دور دور تو وفد قافلے آئے ہوئے ہیں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی بڑی اہم میٹنگ پہ چل دی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی نگاہ اٹھی ویکھیا مسجد نبوی دے بوئے دے سامنے کا پاگل عورت کھلوتی ہوئی ہے میرے نبی نو اشارہ کر کے بلا رہی کہنے لگی محمد ایک باری میری گل سن کے جایا ہو جائے صحابہ نے عرض کیتے کملی والیا اے تے ذہنی معذور ہے ایدی کوئی بھی نہیں سندا میرے نبی نے فرمایا صحابہ او جدیاں کوئی نہ سنے او دیاں میں ہی تے سننے آیا ہوں میرے نبی نے سارے وفد والیاں نو چھوڑیا اس مئی دی گل سنن واسطے ٹر گئے مسلمانوں مدینے دی پاگل مئی میرے نبی کافی دیر دے کول کھلوتے رہے او دی آپ ہی جدو رج گئی واپس ٹر گئی میرے نبی جدو جان لگی سرکار نے فرمایا نہیں اماں جے کدے پھر بھی اپنی گلاں سنان نو دل کرے ایتھے آ جائی محمد دریا گلاں سنن واسطے آ جائے گا مسلمانوں سرکار جڑے ویلے واپس آئے او وفد والے نے میرے نبی دا اخلاق ویکھیا میرے نبی دی سیرت دا اے رنگ ویکھیا انہاں نے دل چ خیال کیتا او جنہاں مسلماناں دا نبی کیڑیاں عظمتاں والے او اپنے ادنا ج امتی دی گل انج توجہ نال سن دے اپنے غلاماں نو دنیا تے نہیں چھوڑدا قیامت نو کیویں چھوڑے گا مسلمانوں وفد میرے نبی تے کلمہ پڑھ گیا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم پہ ایمان لا کے آ گئے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ہر طرح دی تبلیغ دا رنگ اپنایا میں کیڑا رنگ عرض کراؤں اما عائشہ صدیقہ اس روایت نو بڑا طویل بیان کر دیاں نے مسلمانوں حدیث بڑی لمبی ہے میں اختصار نال عرض کر دیواں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ اما عائشہ صدیقہ دی گودی وچ سر رکھ کے لیٹے ہوئے نے اما عائشہ صدیقہ نے ویکھیا عرض کیتی کملی والے مقام احد دے اندر کافراں نے بڑی دونوں تکلیف پہنچائی ہے کملی والے تواڈے دندان شہید ہو گیا تواڈا سر مبارک تے چوٹ آ گئی بڑا خون نکلیا سیدہ عائشہ نے عرض کیتی کملی والے دسو اس مقام احد نال وی کوئی زیادہ اوکھا دن تواڈے تے آیا ہوے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم اٹھ کے بیٹھ گئے سرکار دیاں اکھاں چ اتھرواں دی قطار در قطار نہ جاری ہو گئی میرے نبی نے فرمایا عائشہ ایک ویلا میرے تے بڑا سخت آیا اسے جدوں میں مکے دی وادی چوں نکلیا وادی طائف وچ چلا گیا میں وادی طائف والےاں نوں جا کے تبلیغ کیتی میں انہاں نوں آکھیا لا الہ الا اللہ تفلحو انہاں نوں میں آکھیا کہہ دیو اللہ ایک ہی کامیاب ہو جاؤ گے عائشہ طائف والیاں نے میری ایک گل نہیں سنی وہی لوگ جڑے مینوں صادق تے امین کہندے سن اس بستی والیاں نے مینوں بڑا ماریا فرمان لگے عائشہ تینوں کی دساں عائشہ میں ٹردا سی میریاں لتاں تے ڈنڈے مارے گئے عائشہ میرا جسم لہو لہان کر دیتا گیا دور کھڑیاں ہو کے میرے تے پتھراں دی بارش ہو گئی عائشہ ایک وریلا وارث ہو گیا مسلمانوں میں کتاباں دے اندر پڑھیا میرے نبی نو اینا ماریا سرکار دیاں جتیاں خون دے نال بھر گئیاں مسلمانوں میں کیڑا رنگ عرض کراں حضرت زید بن حارثہ میرے نبی دے غلام میرے نبی دے نال نے حضرت زید بن حارثہ فرماندے میں نبی کریم صلی اللہ علیہ وسلم نو پیچھے کر کے اپنے متھے تے پتھر کھا رہے آواں اپنے چہرے تے پتھر کھا رہے آواں اپنے سینے تے پتھر کھائی جا رہے آواں پر حضرت زید بن حارثہ فرماندے نے میری ہمت تے میرا حوصلہ بھی ٹوٹ گیا میں زمین تے ڈگ گیا کملی والے آقا نو لوگ ماری جا رہے میرے نبی ٹیک لگا کے کسے پتھر دے نال بیٹھے دے رہے
गए। काफर मेरे नबी नूं उठा के कह देना टुर मुहम्मद, मेरे नबी टुर देने लोग मेरे नबी दी लत्तां ते डंडे मार दे। मेरे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ते पत्थरां दी बारिश हो रही। मेरे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा जिस्म लहू लुहान होया। हजरत ज़ैद फरमांदे ने अपने महबूब दी हालत वेख के मेरे को बर्दाश्त ना होया। मेरे दिल च ख्याल आया रब्बा तेरे दीन दी तबलीग पिया कर दे, अपने महबूबा दे नाल इंज नहीं करेगा। वाह मेरे रब्बा तेरियां भी अजमतां तो कुर्बान जावा। कदे इंज दे नाज वेखदा कि अरशां ते बुला लेना है, कदे इंज दियां बेनियाजियां कर जाना वादियां ताइफ दे अंदर महबूबा नूं भी पत्थर पवा देना है। मुसलमानों सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम को टुरिया नहीं जा रहा। ज़ैद बिन हारिसा ने अपने कंधियां थे मेरे नबी नूं उठा लिया। ज़ैद फरमाते ने मेरे को भी टुरिया नहीं जा रहा, पर हजरत ज़ैद फरमाते ने मैं एक काफर दे बाग दे अंदर जाके पनाह ले लई। मुसलमानों ओ काफर भी मेरे नबी दा बड़ा बड़ा दुश्मन है। सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम उस काफर दे बाग दे अंदर चले गए। सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम उस बाग दी दीवार दे नाल एक टेक लगा के बैठ गए। वो मेरे नबी दा बड़ा बड़ा दुश्मन है जिदा ये बाग है। मुसलमानों फिर भी उन्होंने मेरे नबी ते बड़ा तरस आ गया। उन्हें अपने गुलाम नूं भेजा जा मुहम्मद नूं बड़ी मार पई है, अज मैनूं भी तरस आ गया, जा अंगूरां दा गुच्छा ले जा मुहम्मद नूं दे दे। पत्नी किदों दा उन्हें कुछ खादा कोई नहीं। मुसलमानों मैं किताबां च पढ़े हैं कमली वाले आका अलैहि सलाम जदों तबलीग दा सफर फरमांदे सन मेरे नबी कई दिन तक कुछ खाया नहीं सी करदे। हजरत ज़ैद बिन हारिसा फरमांदे ने एक वेला इंज दा आया नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम एक बाग दे अंदर आए। सरकार उस बाग दी सड़ियां खजूरां उठा के खा रहे। ज़ैद बिन हारिसा ने हाथ जोड़े अर्ज की कमली वाले मेरे मापे कुर्बान हो जा, सोनिया इशारा करें जन्नत बिचों अंगूरां दे गुच्छे आ जा। पर कमली वाले मकाम इतना ते आजिज़ियां इतनियां मेरे नबी को अर्ज कर देने कमली वाले सड़ियां खजूरां क्यों पे खांदे हो। मेरे नबी ने फरमाया ज़ैद पुत्र ए ओ खजूरां ने जड़ियां काफिरां ने जाया करके सुट दित्तियां ने इहदे ते हिसाब कोई नहीं। अर्ज की कमली वाले इस तरह की नौबत किवें आ गई। मेरे नबी ने फरमाया ज़ैद पुत्र तुम्हें खा ले। अर्ज की कमली वाले मैनूं भुख कोई नहीं। मेरे नबी ने फरमाया ज़ैद पुत्रा तैनूं की दसां अज 3 दिन गुजरे ने मुहम्मद ने कुछ खाता कोई नहीं। अज 3 दिन गुजरे ने मैं कुछ खाता कोई नहीं। मुसलमानों सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम पे इतना जुल्म किया गया। मैं किताबां च पढ़िया जिबरील आ गए। अर्ज की कमली वालिया एक बारी हुक्म दे इन्हां दियां नस्लां तबाह करके रख देवां। मेरे नबी ने फरमाया जिबरील ना ना तेरे हाथों अपनी उम्मत नूं किवें बर्बाद करा देवां। बारिशां वाला फरिश्ता आ गया कहने लगा कमली वालिया इजाजत दे आ जाए इजदा बारिश बरसावांगा ए जालिम डब डब मर जाओगे। मेरे नबी ने फरमाया मैनूं तेरी जरूरत कोई नहीं। मुसलमानों हवा दा फरिश्ता आया। मेरे नबी ने फरमाया मैनूं जरूरत कोई नहीं। पहाड़ां दा फरिश्ता आ गया कमली वाले सोने महबूबा दी हालत वेखी नहीं जाती। कमली वाले एक बारी इजाजत दे आ जाए सोने इन्हां पहाड़ियां च मसल के इन्हां नूं तबाह कर दे। मेरे नबी ने फरमाया ना इन्हां नूं कुछ ना आखे आ जाए। मैं किताबां च पढ़िया मेरे नबी मुड़ के वेखते भी नहीं मैनूं पत्थर मारन वाला कौन है। मेरे मुसलमानों मेरे नबी हाथ उठा के ओदे वास्ते बल्कि दुआवां कर देने पाक कमली वाले तेरे अंदाज़े तबलीग तो सदके जावां लोग पत्थर पे मार देने। मेरे नबी हाथ उठा के दुआवां पे कर देने। सरकार रो रो के कहते ने पत्थर मारने वाले यारा जे कदम बलिया में कसम खुदा दी कसम खुदा दी तू दोज़ख कदे ना जावे। ग्रामी कदर हजरात आप मेरे नबी दा अंदाज़ तबलीग से 1,40,000 सहाबा दा नक्श मेरे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम एवें नहीं खुश हुए। मुसलमानों एक सुई बराबर भी जगह मेरे नबी दे नाजुक जिस्म ते नहीं बची जे हुजूर नूं जिथे पत्थर ना लगा होवे।
یہ شہادت گاہ الفت میں قدم رکھنا ہے. لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا. مسلمانوں بڑا اوکھا کام ہوتا ہے کہ لوگوں نے بار بار سمجھانا، بار بار انہاں دی تربیت کرنی، بار بار انہاں نے کہنا یار مان جاؤ. مسلمانوں میں اکثر کہنا ہونا کہ مسلمانوں ساڑھے وال نہ ویکھے آ جائے. اسی تے آپ بڑے وڈے گناہگار ہیں، اسی تے صرف وہ پچھو پیغام ملتا تو تھوڑے تکر پہنچا دے دا یار. ساڑھی اسیدت او نہیں، اسی کوئی نہیں پتھر کھا دے. انہاں پتھران دا صدقہ ساڑھے تے پھول ہی پہندے نے جو تو ہی پہندے نے. پر مسلمانوں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے آپ پتھر کھا لے آن لے وقت دے علماء دی عزتاں بچا لئیاں. پر کدے دی جگہ دے کدے پتھر بھی پہنتے وہ بھی قبول ہے. جنہ دکھاں ویچ میرا دل بر راضی، سکھ انہاں تھی وارے، دکھ قبول محمد بخشا راضی رہن پیارے. انشاءاللہ اللہ دی بارگاہ دے اندر دعا کہ اللہ کریم سانو بھی ٹھیک طرح تبلیغ کرن دا حق ادا کرن دی توفیق نصیب فرمائے. اور تو ہاڑے تکر جتنے بھی حضور